ساؤنڈ ٹریک اسٹوڈیو پاکستان میں خوش آمدید۔ تلاوت حمد و نعت کی خوبصورت ویڈیوز کے لیے ہمارے چینل کو سبسکرائب کیجئے اور ساتھ ہی دیے گئے بیل کے آئیکن پر کلک کر دیجئے۔ ہماری کوئی بھی ویڈیو اپلوڈ ہوتے ہی آپ کو نوٹیفیکیشن مل جائے گا۔ جزاک اللہ خیرہ۔ مولا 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 صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر نبی دا واسطہ دے کے نبی دا واسطہ دے کے تیرے بندے دعا کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر ہری کر گود ہر ماں دی تو جھولی بھر فقیراں دی مٹا دکھڑے تو ہر ایک دے تو سن عرض اسیراں دی غماں دی قید وچ جو غماں دی قید وچ جو اونوں غم تو رہا کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر نبی دا واسطہ دے کے نبی دا واسطہ دے کے تیرے بندے دعا کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر دلاں دا چین عطا کر دے خدایا بے قراراں نوں نبی دی آل دا صدقہ شفا بخشی بیماراں نوں کرم سارے زمانے تے کرم سارے زمانے تے تو میرے کبریا کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر نبی دا واسطہ دے کے نبی دا واسطہ دے کے تیرے بندے دعا کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر کسے ماں نہ وچڑے لال مولا میں دعا کرنا کوئی مجبور نہ ہووے خدایا التجا کرنا میرے مولا تو رحمت دے میرے مولا تو رحمت دے اجالے ہر جگہ کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر نبی دا واسطہ دے کے نبی دا واسطہ دے کے تیرے بندے دعا کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر کس
ایدی نظر نہ لگے چمن میرا سلامت رہ دعا کردہ فاروقی وطن میرا سلامت رہ میرے اس ملک وچ قائم میرے اس ملک وچ قائم نظام مصطفیٰ کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر دے نبی دا واسطہ دے کے نبی دا واسطہ دے کے تیرے بندے دعا کر دے مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر مولا صدقہ محمد دا تو ہر ایک عطا کر دے